بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ علمتنا انك انت العليم الحكيم۔ اعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الْكَافِرِينَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات محترم، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب نے نبی کریم علیہ السلام دے حجۃ الوداع دے خطبے میں دو وصیتاں سماعت فرمائیاں نے۔ ایک وصیت آپ نے فرمائی کہ کسی دا مال ناجائز طریقے دے نال کھانا، دوسری وصیت فرمائی کہ کسی نو ناحق قتل کرنا نہیں۔ آئیے انشاءاللہ اس تو اگلیاں جو وصیتاں آپ نے بیان فرمائیاں نے انہاں وصیتاں دا ذکر آج دے اس مختصر وقت دی اندر ہوئے گا انشاءاللہ تعالی۔ اللہ پاک دے حضور دعا ہے کہ جو کچھ بیان کریے اللہ پاک حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الْكَافِرِينَ۔ اللہ اکبر، اللہ
آئیے قرآن پاک دی آیت دا ترجمہ سننا دراؤ۔ فرمایا میرا رسول جو سی تواڈے سینے تے نازل فرمایا ہے لوگاں تک پہنچا دو اور لوگاں دی پرواہ نہیں کرنی۔ ان اللہ لا یہدی القوم الکافرین، فرمایا بے شک اللہ کافرانو ہدایت دیندہ نہیں دیندہ، کیونکہ ہدایت لینا ہی نہیں چاہندے، قرآن اور حدیث دے قریب نہیں آنا چاہندے۔ آئیے قرآن پاک دی آیت تو بعد میں اپنے پاک پیغمبر علیہ السلام میدان عرفات دے اندر جو آپ نے اپنے صحابہ نو وصیتاں فرمائیاں انہاں دا ذکر کرنا چاہنا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اربع فی امتی من امر الجاہلیت لا یترکون غنہ، فرمایا میری امت دے اندر چار جاہلیتاں ایسیاں پائیاں جاندیاں گونگیاں لا یترکون غنہ، انہوں کسی انداز دے نال بھی میری امت چھوڑن واسطے تیار نہیں ہوئے گی۔ اللہ اکبر۔ اور اللہ دے نبی فرماتے نے اللہ پاک نے سارے جاہلیت دے کم، سارے جاہلیت دے امور میرے قدماں دے تلے دفن کر دیتے نے، یعنی کہ جو آپ دی آمد تو پہلا لوگ جاہلیت والے کام کریا کر دے سن، میرے پیغمبر نے ہر ایک کام جاہلیت والا ختم فرما دیتا۔ فرمایا لوگو قرآن اور حدیث تے عمل کرنا جے، اللہ دے اللہ دے اللہ تے اللہ دے رسول دی من کے زندگی گزارنی جے۔ آئیے کیڑیاں چار جاہلیتاں نے جنہ جاہلیتاں نو قوم تے امت چھوڑن واسطے تیار نہیں۔ سب تو پہلے نمبر دے فرمایا الفخر فی الاحساب، فرمایا سب تو پہلے نمبر تے میری امت جناب والا برادری بیستے فخر کرنا نہیں چھوڑے گی۔ اللہ اکبر۔ الفخر فی الاحساب، تو کونے میں جناب والا بڑی اچھی برادری نال تعلق رکھنا، تو کونے میں جناب والا فلاں برادری نال تعلق رکھنا، ہاں گا میری تے برادری بڑی اچھی ہے، اے تو تے جناب والا اے حقیر برادری نال تعلق رکھنا۔ اے ساریاں گلاں اج دے معاشرے اندر گندیاں پیاں نے۔ دوسرے مقام تے دوسری جاہلیت دے بارے فرمایا وَالطَّعْنُ فِي الْأَنْسَابِ، یعنی حسب نسب دا تانا دینا، حسب نسب دا لوگانو جناب والا تانا دے کے میں تے بڑے اچھے حسب نسب نال تعلق رکھنا، میرا تے تعلق جڑائنا بڑے اعلیٰ خاندان دے نال، اوے تو تے غریب جے گرانے نال تعلق رکھنا ہے، اوے تو تے غریب جے خاندان نال تعلق رکھنا ہے۔ اللہ دے نبی فرما دینے الفخر فی الاحساب، پہلی جاہلیت، پہلا جاہلانہ طریقہ اپنی برادری تے فخر کرنا۔ دوسری جناب والا جاہلیت وَالطَّعْنُ فِي الْأَنْسَابِ، اپنا حسب نسب لوگانو دسنا، اوے میں تے بڑے اچھے خاندان نال تعلق رکھنا، اوے تو تے حقیر جے خاندان نال تعلق رکھنا۔ اللہ دے نبی فرماندے نے میری قوم میری امت اے دومیں جاہلیت والے کام چھوڑن واسطے تیار نہیں ہوئے گی۔ اتھے میں ایک پیغام دینا چاہنا، اور میرا سونا ویر اللہ دے گاں برادریاں دا کوئی مقام نہیں جے، اللہ دے گاں حسب نسب دا مقام کوئی نہیں جے۔ اللہ
اللہ دے گاں مقام کی دے اللہ دے نبی نے اپنی بیٹی فاطمہ نو فرمایا میری بیٹی فاطمہ گل سننا کل قیامت والے دن عملہ دے نال کامیابیاں ملنیاں نے کل قیامت والے دن نیکیاں نال رب دی جنت اندر جانا ہے اے نہ سمجھی میرا بابا محمد الرسول اللہ پوری کائنات دا امام ہے میں نیکیاں نہ بھی کرا میں نمازاں نہ بھی پڑھا تے میرا ابو جنت لے کے چلا جائے گا فرمایا نانا اے ملی فاطمہ اللہ گل سن لے فاطمہ نیکیاں کریں گی رب دی رحمت نال جنت چے جائیں گی اللہ دے نبی نے پیغام مینوں تے توانوں دتا ہے نا آئیے قرآن سننا ذرا فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم اے لوگو اپنیاں برادریاں تے فخر کرنے والوں اپنے حسب نسب تے فخر کرنے والوں ان اکرمکم عند اللہ اتقاکم لوگو گل سن لو اللہ دے نزدیک کوئی بھی برادری مانا نہیں جے رکھ دی اللہ دے نزدیک کوئی بھی حسب نسب مانا نہیں جے رکھ دا اللہ تیرے نزدیک مانا کیڑیاں چیزاں نے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم جدے دل اندر جتنا زیادہ تقوی گئے گا پرہیزگاری گئے گی اوڑائی رب دے نزدیک ہوئے گا اوڑائی رب نو عزت مقام و مرتبے والا بنا دے گا میں تینوں ایک اور مثال دے کے گل سمجھانا چاہنا ہے نا میرے پیغمبر دے چاچا ابو طالب نے اور کتے جناب والا ابو لہب نظر ہوندہ ہے اور کتے ابو جناب والا جہل نظر ہوندہ ہے نا اللہ برادری بھی بڑی آل ہے حسب نسب بھی بڑا آل ہے حسن بھی بڑا زیادہ ہے دولتاں بھی بڑیاں زیادہ نے مگر اللہ دے نزدیک ایک کوڑی مول نہیں جے پیا اللہ دے نزدیک ایک ذرہ برابر مول نہیں جے بیا ادھر دوسری سائیڈ تے میرے پیغمبر دا ایک کالے جے رنگ دا غلام نام بلال حبشی گئے حسب نسب بھی کوئی اتنا آلہ نہیں برادری بھی کوئی اتنی آلہ نہیں دولتاں بھی کوئی ایڈیاں زیادہ نہیں ٹوردار رب دی زمین تے گئے پیرہ دے قدمہ دی آہٹ رب دی جنت اندر سنائی جان دیئے فرمایا حسب نسب دا فخر کرنا بولو برادری دا فخر کرنا دولت دا فخر کرنا ساڑھے اللہ جان دے دو میں جاہلیتہ ختم ایک ختم ہو جان تے لڑائیاں چگڑے اور میں تے ایڈی اچھی برادری نال تعلق رکھ اور میرے نال متھا لا لے آئی اور مینوں آنے کٹنے ہون اے ویکھی ہون پھر توں تے ماڑی برادری نال تعلق رکھ دا ہے نا ہون تینوں اسی جناب نانی یاد کرا دیا ہندہ ہیں جی کہ نہیں اللہ دے نبی فرما دے الفخر فی الاحساب والتان فی الانساب فرمایا دوویں کم جہلیت والے نے اور میری امت دوویں کم چھوڑن واسطے تیار نہیں ہوئے خدا رہے نہ چیزاں تو اپنے آپ نو پاک تے صاف کرو اللہ جان دے اگر اسی اے جہلیت والے کم چھڑ دیئے نا اسی پکے تے سچے مسلمان ہو جائیں کدی پائیاں دے درمیان لڑائیاں نہ پہن کدی رشتے داران دے اندر قطع تعلقی نہ ہوئے کدی جناب پینڈ والے آپس اندر ناراض نہ ہون شہر والے ڈانگا بدوکا چوک کے آپس اندر لڑائیاں چگڑے نہ کریں اسی یہ نہ دوہاں جہلیت والے کمہ نو چھڑن تے تیار اللہ اکبر اللہ حضرات دی وقار ہون میرا دل کردہ میں انج کہہ لواں اور کدی پھوپا ہے اللہ ادھروں جناب اے تیرے جسم چو گواہ نکلنی ہے ادھروں سائیاں نے حسب نسب بھی موقع دینا ہے ادھروں برادری بھی مک جانی ہے کدی کسے نے کیا اے قبر والا جٹ لمحہ پہ ہے کدی کسے نے کیا اے قبر والا رانا ہندہ جے کدی کسے نے کیا اے قبر والا ڈوگر ہندہ جے
اے گجر کدی نہیں کسی نے کیا سارے یاندے نے میت نو کندیاں دے بولو کدی کسی نے کیا چودھری صاحب دی میت نو ذرا دھیان نال ہتھ لایا جے غسل دھیان نال دیا جے کدی کسی نے کوئی گلاں کیتیاں آندے نے میت ہے جلدی جلدی کرو بھائی جو ایدہ مقام انہوں تھے پہنچاؤ اور میرا ویر سونا حسب نسب تے فخر نہ کرے اگار برادری تے فخر نہ کرے اگار اللہ اللہ انج کہہ لیے بندیا تو اپنی اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے قبراں دی اس کالی رات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے قبراں دی اس کالی رات نو پہچان لے جنہ نال ٹردا تریا سی سینہ تان کے جنہ نال ٹردا تریا سی سینہ تان کے قبراں نو لے چلے آج جنج بن کے اٹھ سونے لاڑیا اپنی اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے لا کے ادار تیرا تیرے یار چلے نے لا کے ادار تیرا تیرے یار چلے نے مٹیاں دے بک تیرے منہ تے مار چلے نے لا کے ادار تیرا تیرے یار چلے نے مٹیاں دے بک تیرے منہ تے مار چلے نے اے ہوئی اوقات میری اے ہوئی اوقات تیری اپنی اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے قبراں دی کالی اس رات نو پہچان لے اللہ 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 دے پاک پیغمبر فرماتے نے کائنات دے لوگو الفخر فی الاحساب والتان فی الانساب فرمایا اپنی برادری تے فخر نہیں کرنا اپنے حسب نسب تے فخر نہیں کرنا آئیے تیسرا جہلیت والا کام سننا ذرا اللہ دے نبی فرماتے نے والاستسقاء بالنجوم یعنی کہ ستاریاں دے ذریعے بارش نو نہیں طلب کرنا فرمایا جہلیت والے کام نے آج امت دی اندر کے گندہ پہ آئے اللہ جان دے کوئی ستاریاں دے ذریعے بارشاں منگدہ پہ آئے کوئی بیٹے منگدہ پہ آئے کوئی بیٹیاں منگدہ پہ آئے اور لوگوں گل سن لو بارشاں دین والا کانے بولو اللہ تو پھر دعا کر لیے اللہ گرمی بڑی زیادہ ہے تیرے بندے تیرے گھر چے آکے بیٹھے نے مالکہ گرمی دی شدت بڑی زیادہ ہے ایدی ہوا بھی سانو لگن رہی بولو ایدی ہوا بھی ساڑھے والے پتہ نہیں یہ ساڑھے نال نراز ہے کہ اسی یہ نال نراز ہے کوئی یہ نو سمجھ دائے دے نو ذرا ایدہ منہ ادھر کرو گرمی بڑی زیادہ ہے اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں والاستسقاء بالنجوم یعنی کہ بارشاں دے ذریعے ستاریاں دے ذریعے بارش نو طلب کرنا جہلیت والے کم نے جہلیت والے امور نے تے آج امت کر دی بھئی ہے نا اللہ اکبر اللہ آئیے جناب والا چوتھا عمل سننا ذرا فرمایا ونیاگا فرمایا جدوں بندہ فوت ہو جاندے نا جہلیت والے کمہ دی اندر ایک کام گئے اللہ اللہ میت تے واویلا کرنا نوگا کرنا میت تے جناب والا گریبان پھاڑ دینا اپنے بال نوچنے آج اے امت دی اندر اے جہلیت والا کام گندہ پہ آئے میرے پیغمبر فرما دینے انج کرنا نہیں
کرنا اللہ جان دے جدوں جناب والا اپنا کوئی دنیا تو پیارا جاندے نا بندیاں دے ایمان خراب ہو جاندے نے اللہ اللہ ایسے ایسے بندے جڑے جناب تقوی دے ڈیپو نے تے جدوں کوئی پیارا دنیا تو جاندے نا ادوں اللہ پاک نال شرکیہ گلاں شرکیاں انداز اختیار کر جاندے نا اللہ ایسی عورت جدا کدی کسی نے چہرہ نہیں ویکھیا آوازاں نہیں سنیاں او بھی جناب والا میت تے واہ ویلا کر دی نظر ہوندی ہے نا میت تے نوغا کر دی نظر ہوندی ہے نا اپنے بال نوچ دی نظر ہوندی ہے نا میرے پیغمبر نے نہ چیزاں تو منع فرمایا آئیے تھے میں ایک اور حدیث پڑھنا چاہنا اللہ دے پاک پیغمبر دا آخری بیٹا سیدنا ابراہیم علیہ السلام اللہ اللہ ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہ دے پتن دے اندروں اللہ پاک نے بیٹا عطا فرمایا ہے نا اللہ دنیا تو جاندہ پہ ہے میرے پیغمبر نے اتھا مبارکان دے اندر اٹھایا ہے نا اکھاں چوزاروں کی تار ہنچو ڈول دے پینے آنسو بگان دے پینے صحابہ قریب آگے آگے آندے نے اللہ دے نبی جی تسی آپ ہی دے آندے ہو واویلا نہیں کرنا چاہیے دا نوکا نہیں کرنا چاہیے دا ماتم نہیں کرنا چاہیے دا ہونا اپنا بیٹا دنیا تو گیا ہے تو سونیا آنسو بگان دے پہ ہو میرے پیغمبر فرمان دینے اکھاں چوں آنسو آ جانے دل دی نرمی دی بات گئے دل دی نرمی دی کفیت گئے اور واویلا تے نوکا تے ماتم میت کرنا اسلام نے کرام کیتا ہے اے جگلیت والے کمہ چو ایک کام میں اللہ اللہ اپنی اصلاح فرما لو چار عمل میرے پیغمبر نے فرمایا حسب نسب تے فخر کرنا نہیں کرنا برادری تے فخر نہیں کرنا بارش جدوں بھی منگنی ہے رب کو منگنی ہے اور کوئی دنیا تو پیارا چلا جائے اللہ آنسو بگا لینے نے صبر دا مظاہرہ کرنا ہے اپنے واسطے بھی دعا کرنی ہے فوت کون والے واسطے بھی دعا کرنی ہے واہ ویلا چیخو پکار نہیں کرنا اللہ اکبر اللہ آئیے اگلی گل سننا ذرا اللہ دے نبی فرما دینے فرمایا میرے پیارے صحابہ کرام اللہ پاک نے سود نو گرام کر دیتا ہے سودی کاروبار نہیں کرنا اللہ اللہ میرے پیغمبر دی آمد تو پہلا میرے پیغمبر دی آمد تو پہلا امیر لوگ تاجر لوگ بڑے بڑے دولتوں والے غریبانوں جناب والا قرض دیا کر دے سن اس شرط سے دیا کر دے سن جدوں واپس کر نہیں ناڑی نہیں رقم لئی جائے گی اگر تو اپنے وعدے تے پورا نہ اترے اگر تو اپنے جناب والا ٹائم تے پورا نہ آیا تیرے کولو رقم بڑھا دیتی جائے گی حتیٰ کہ انی کا رقم بڑھ دی اصل رقم تو زیادہ سود بن جاندہ میرے پیغمبر فرمانے نے میرے پیارے صحابہ کرام سودی کاروبار نہیں کرنا اللہ اللہ سود تے لین دین نہیں کرنا آج میں تواڈے کولوں پوچھنا چاہنا ہے اے امت دی اندر گناہ موجود ہے کہ نہیں موجود ہے اللہ اللہ گورنمنٹ دے ادارے سود تے چل دے پینے اللہ اکبر اور ہر امیر بندہ اللہ ماشاءاللہ غریب نو جناب والا کوئی چیز دیندہ ہے نہ تے سود تے دیندہ ہے رقم دے رہا تے سود تے دیندہ پہ ہے اور کاروبار کر دے پینے تے سود تے کر دے پینے اللہ دے نبی نے اے جناب والا کبیرہ گناہ تو منع فرمایا سن ذرا اللہ دا قرآن فرمایا یا ایوگ الذین آمنوا لا تاکلوا الربا اضعافا مضاعفا واتقوا اللہ لعلکم تفلحون اللہ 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 پاک نے قرآن پاک اس مقام تے فرمایا ایمان دا دعویٰ کرنے والو ایمان لے کر کے آنے والو سود آپس دی اندر نہ کھاؤ سود دی رقم نو بڑا چڑھا کے نہ کھاؤ واتقوا اللہ اللہ کو ڈر جاؤ لعلکم تفلحون تاکہ اللہ پاک دونوں کامیاب کر دوے اور یارو اے سودی کاروبار کرنا سودی
نظام چلانا کبیرہ گناہ گئے، لعنت والا کام گئے۔ آئیے کن میں صحیح مسلم دی حدیث پڑھن لگا، حضرت جابر رضی اللہ کو تعالیٰ کو بیان کر دینے، فرما دینے لانا رسول اللہ کی صلی اللہ علیہ وآلہ وسلم آقا للربا وموکلگو وکاتبگو وشاگدیگی وکالکم سوا۔ اللہ دے پیغمبر نے اس حدیث اندر 4 بندیاں دا ذکر فرمایا، فرمایا لانا رسول اللہ کی صلی اللہ علیہ وسلم، فرمایا اللہ تے اللہ دے رسول دی لعنت ہوئے جڑا سودی مال کھاندہ ہے نا، فرمایا آکیلا غربا جڑا سود کھاندہ ہے اللہ دیتے بھی لعنت کرے، رسول اللہ دیو دیتے لعنت ہے، جڑا سود دا مال کھلاندہ ہے او دیتے بھی لعنت ہوئے، اور اللہ دے نبی فرما دینے وکاتبہ کو سود لکھن والے تے اللہ دے رسول دی لعنت ہے، وشاگی دئی گی، اور اللہ دے نبی فرما دینے جڑا گواہ بن جائے او دیتے بھی اللہ تے اللہ دے رسول دی۔ اللہ اکبر اللہ۔ آج ساڑھے ملک اندر گناہ بولو، ساڑھے وڈیرے جنہ دے جناب سر تے ملک چلتا پیا ہے نا، جاندے نے بار دے ملکاں تے سود تے رقم لے کے ہوندے کہ نہیں ہوندے؟ بولو سود تے مال لے کے ہوندہ کادے واسطے کہ ساڑھے ملک اندر ترقی ہو جائے، تے ترقی ہوندی بولو ترقی نہیں ہوندی، بلکہ اللہ جان دے کئی لوگ جاننے ہونگے آنے نے کہ ہر بچہ پیدا ہونے والا تقریباً کوئی لاکھ 1.5 لاکھ دا مقروض ہے، حکمران سود کھا رہے اور عوام امیر لوگ تاجر لوگ اللہ ماشاءاللہ سود تے سارا کو جندہ پیا۔ تے جس ملک دی اندر سود عام ہو جائے اتھے کدی رحمتہ ہوں دیاں وہ یارو اللہ جان دے بڑے بڑے ممالک دعویٰ کر دینے کہ پاکستان ایک ایسا اللہ پاک دا عظیم شاہکار ہے، ایسی نعمت ہے کہ اللہ پاک نے ہر عہدے اندر اپنی نعمت میں پیدا فرمایا، اس کے باوجود بھی ساڑھا ملک ترقی کیوں نہیں کردا؟ کیونکہ اے گناہ چھڑن واسطے تیار دیا، کبیرہ گناہ ہے، لعنت والا عمل ہے، فرمایا آکلہ الربا وموکلہ، اللہ دے نبی فرما دے سود کھان والا بھی لانتی ہے، سود کھلان والا بھی لانتی ہے، وکاتبہ وشاہدیہ لکھن والا بھی لانتی، گواہ بنن والا بھی۔ تے آج اسی بڑے شوق نال کوئی ماڑا بندہ ہے نا تے وہ کردہ لینڈ واسطے چلا جائے تے 4-5 بندے وہ دے نار لڑ کے چلے جاندے نے کہ بھائیو کہیں تیرے گواہ بن جاندے، خدا را ایک گناہ تو باز آ جائے، بڑا کبیرہ گناہ، غربت اندر زندگی بسر کر لے، تنگیاں برداشت کر لے، مگر اس گناہ دے قریب جانا اگر چلے گئے ہو تے آج ہی اپنے رب کو توبہ کر لو، معافی مانگ لو، اللہ معاف کرن تے قادر ہے۔ اللہ اکبر اللہ، حضرات دیوکار سنیا جے ذرا سنیا جے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے الربا 70 عقوبہ، فرمایا جیڑا بندہ اللہ سنیا جے ذرا اپنی گل نہیں کردا پیا، اللہ ابن ماجہ دی روایت گئے، فرمایا الربا 70 عقوبہ، ایک جملے دا ذمہ دار گا، ایک لفظ دا ذمہ دار گا، اللہ دے پیغمبر فرماندے نے فرمایا کائنات دے لوگوں جیڑا بندہ سودی کاروبار کر دے، سود کھاندہ تے کھلان دے، سود تے گواہ بن دے نال، فرمایا الربا 70 عقوبہ، انجیے جس طرح اپنی ماں نال زنا کردہ پہ آئے۔ اللہ اکبر اللہ، اسی اس گناہ نو معمولی سمجھ لے، اسی اس گناہ نو معمولی سمجھ لے، پہلی حدیث اندر فرمایا لانتی ہے، دوسری حدیث اندر فرمایا ماں نال زنا کردہ پہ، تیسری حدیث اندر فرمایا انجی یہ بندہ جس طرح انہیں اپنی ماں نال نکاح کر لیا،
تے جیڑا ماں نال زنا کرے یا نکاح کرے معاشرے اندر لوگ انہوں کی کہن گے؟ بولو لانتی کہن گے نا؟ اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے ایک اور حدیث پڑھنا چاہنا سلسلہ تو صحیحہ دی حدیث ہے حضرت عبداللہ بن حنزلہ رضی اللہ کو تعالیٰ کو بیان کر دینے فرما دینے کائنات دے لوگو جیڑا بندہ جان دیاں بوجھ دیاں واہوا یعلم جنہوں علم ہے کہ اے سودی کاروبار کے سودی نظام فرمایا جیڑا بندہ ایک درہم سود دا کھا لیندہ ہے او دا گناہ ان نہیں ہے کہ جس طرح بندہ 36 مرتبہ زنا کردہ ہے اللہ زنا نو اسی گناہ سمجھنے سود نو گناہ بولو سود نو گناہ نہیں سمجھنے زنا گناہ ہے کہ سود نو گناہ نہیں سمجھنے فرمایا انجیے جیڑا بندہ ایک درہم سود دا کھا لیندہ ہے وَهُوَ يَعْلَمُ علم ہے کہ سود دا ایک درہم ہے ایک دینار ہے 1 روپیہ سود دا ہے فرمایا علم ہے پھر بھی سود ہڑپ کرتا پہ ہے فرمایا ایدہ گناہ اتنا زیادہ ہے کہ 36 مرتبہ زنا کرنے والے دے برابر انہوں گناہ دیتا جائے اے سبحان اللہ نہیں اتھے کہنا استغفر اللہ پڑھ میرا پتر اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے سننا درہ سننا اللہ دا قرآن سودی کاروبار اسی اسے واسطے کرنے کہ جناب والا ملک دی معیشت بہتر ہو جائے حالات بہتر ہو جان یا سودی کاروبار اسی اس تو کرنے میرے کل مال بڑھ جائے رقم بڑھ جائے میری دولت بڑھ جائے اللہ دا قرآن فرمایا یمحق اللہ الربا ویربی الصدقات اللہ پاک فرماتے ہیں اے لوگو سودی کاروبار کرنے والے ہو سود دا 1 روپیہ سود دا مال کدی نہیں جے بڑھ سکدا سود دا مال کدی بندہ جناب والا ہضم نہیں جے کر سکدا سود دا روپیہ پیسہ کدی بندے نو امیر نہیں جے بنا سکدا فرمایا یمحق اللہ الربا ویربی الصدقات فرمایا سودی کاروبار کرنے والا اس دنیا اندر بھی ناکام ہے اس دنیا اندر بھی ناکام ہے صدقہ و خیرات کرنے والا اللہ مال بڑا بھی دین دینے اللہ مال پاک بھی کر دین دینے اور مال پاک کرن تو بعد اللہ پاک اپنی جنت دا حقدار بھی بنا دین دینے اللہ اکبر اللہ اور یارو سودی کاروبار چھڑ دو سودی معاملات لین دین چھڑ دو اگر کسی نے روپیہ پیسہ دینا ہے تے ان نہیں واپس لے جتنے جناب والا انہوں دیتے نے اللہ میں قرآن پاک دی اس آیت دی تفسیر پڑھی ہے نا مفسرین نے فرمایا سب تو بڑا بخیل تے کنجوس او بندہ نا شکرہ تے گناہگارو بندہ نا جنہوں اللہ نے دولتاں دیتیاں نے جنہوں اللہ نے مال دیتا ہے نا مال دیتا ہے امیر بنائے غربتہ موقع دیتیاں نے جدوں کو یہ دے دروازے تے پیسے لین واسطے ماڑا بندہ ہوندہ ہے غریب بندہ ہوندہ ہے آندہ میں تینوں رقم تے دے دوانگا مگر ناڑ اضافی اینی رقم اللہ قرآن ہے فرمایا سب تو بڑا لانتی بخیل کنجوس گناہگار ناشکرہ بندہ وے کھڑا ہوئے تے ایسا ویک لو جڑا سود سے پیسے لوگاں نو دے اے ظالمہ کروڑا پتی تینو رب نے بنا دیتا ہے جے تیری حالے بھی پوکھ نہیں مکی تے لکھ مگر 10-20 ہزار لے کے تیری پوکھ مک جے گی اگلی گل کر لو کئی ساڑھے ماشاءاللہ ایڈے سمجھدار ویر نے بینک چے پیسے رکھاؤں دے نے تے لکھ مگر پرافٹ 2 لاکھ مگر پرافٹ اے بھی اللہ دے بندو سود ہے مڑ جاؤ رک جاؤ اس گناہ تو میرے پیغمبر نے بنا فرمایا اور اگلی گل کر لو نوجوان موبائل چھے نا 1000-2000 رکھوا کے نا اور فری دے کوئی منٹ منٹ مل دے نے جائز دی طرفوں اے بھی استعمال کرنا مفسرین نے فرمایا سود ہے
اللہ دے بندو اپنی اصلاح کرو. اے آخری وصیتاں میرے پیغمبر نے بیان فرمائیاں آخری خطبے اندر. اللہ اکبر اللہ. حضرات دی وقار آئیے کن حدیث مصطفیٰ سننا ذرا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے کائنات دے لوگو میں معراج تے گیا. اللہ پاک نے میں معراج کروایا اور معراج تے میں بڑے مشاہدات فرمائے. ایک جناب والا مشاہدہ میری نظر اندر انجدہ آیا. اللہ اللہ ایک خون دی نہر جلدی پئیے نا. او دی اندر کچھ لوگ نے گوتے کھاندے پینے خون پیندے پینے. این جناب نتھنیاں تھانی نک تھانی خون نکلدا پیا ہے کنا تھانی خون نکلدا پیا ہے. اور جناب والا این جے تردیاں تراندیاں جدو کنارے دے والوں دینے نا ایک اللہ پاک نے بندہ نہر دے کنارے تے مقرر فرمایا. جن جی بندہ نہر دے کنارے تے چڑھن لگ جائے او بندہ پتھروں دے سر تے مار جائے سر کچھ لیا جاندہ ہے نہر دے اندر ڈگ پیندہ ہے نا دوبارہ گوتے کھان لگ پیندہ ہے او دا سر اصلی حالت اندر گو جاندہ ہے. اللہ دے نبی فرما دینے جبرائیل ہے کون لوگ نے تے جبرائیل آندے نے اللہ دے پیغمبر جی اے او بد نصیب لوگ نے جڑے دنیا تے سودی کاروبار کر دے رہے. اللہ اکبر اللہ. اور یارو نمازاں روزے حج زکاة صدقہ و خیرات نیک عمال اگر سود نہ چھوڑیا تے انہا نیکیاں دا فائدہ. اگر چاہنا ہے کہ اللہ دی عدالت اندر نیکیاں قبول ہو جان تے اس گناہ تو اپنے آپ نو روک لئیے. میں نو ضرورت ہے میں اپنی اصلاح کراں تو آنو ضرورت ہے اپنی اصلاح کرو. یار دوست کوئی انجدہ عمل کردہ نظر آ جائے تو دی اصلاح کرو کہ ویر سونے ہیں گناہ بڑا زیادہ ہے. اللہ اکبر اللہ. حضرات دی وقار آئیے انہا اگلی گل کر لیے. اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا میرے پیارے صحابہ کرام عورتاں نال نرمی اختیار کرنی ہے. اللہ اللہ فرمایا عورتاں دے سختی نہیں کرنی عورتاں دے نرمی اختیار کرنی ہے. اور نال اللہ دے پیغمبر فرمانے نے عورت ٹیڑی پسلی دی بنی ہے نا اگر انہوں سدھا کرنا چاہو گے ٹوٹ جائے گی مگر سدھی ہو سکتی. بولو کئی بندے سدھا کرنا چاہتے ہیں وہ جے میں سدھی ہوندی ہے نا تے پھر گھر دا ماحول ہی تبدیل ہو جائے. فرمایا عورت ٹیڑی پسلی دیئے نرم اخلاق پیار نال محبت نالے دی اصلاح کر. اگر تو انہی پسلی نو سدھا کرنا چاہے ٹوٹ جائے گی سدھی ہو سکتی. ہاں نرمی نالے دی اصلاح کر نرمی نالے نو سمجھا پیار محبت کر. اور اللہ جان دے اے اللہ دے نبی نے نا آخری خطبے اندر دوانو وصیت فرمائی. فرمایا عورتاں نو چاہیے دے خامدان دی اطاعت اور فرما برداری کرے اور خامدان نو چاہیے دے کہ اللہ نے تو انو حاکم بنایا ہے حکمران بنایا ہے ذمہ دار بنایا ہے. اے دے تو نجائز فائدہ اٹھا کے ظلم و ستم کرنا نہیں کرنا. تو کئی شاڑیاں ماشاءاللہ اللہ ماشاءاللہ ماما پہنا بھی ہیں جدیاں نے وہ ایڈی کے ٹیڑی پسلی ہے خاون جو مرضی کوئی مننی. بولو میں نے ایک واقعہ یاد آیا. ایک پہلے دور دا بندہ شادی نوی نوی ہوئی ہے 2-4 دن ہفتہ 10 دن گزارن تو بعد نا اپنے کار اندر دومیں جی ہونے یعنی کہ بیٹی اپنے پیکے جا رہی ہے تے ایک خامن جڑا اپنے سسرال جا رہے ہیں. 2-4 دن ہوتے گزارے واپسی تھی ہوندے پینے اے عورت نو نا اپنا خامن پسند گل بھی نہیں سی ماندی تے نفرت بھی کر دی سی. واپسی تھی ہوندے پہ گرمی دی شدت جے میں آج گرمی دی شدت ہے. خامن نے کیا چلو پانی پی لیے کنویں تو پانی پین لگا تے عورت نے پچھوں جناب تکا ماریا. خامن جڑا کھوچے ڈگ پیا کنویں چھے ڈگ پیا. خامن نو ڈیگ کے اپنے کار چلی گئی تے ماں باپ نے پوچھیا کہ تیرا سر دا تاج خامن کی تھے. آندھی ہو تو میں نو چھاڑ کے
چلا گیا تھوڑا وقت گزریا اے اللہ دا بندہ اللہ نے بچا لیا اے پھر اپنے سسرال پہنچ گیا تے جدوں اے دی بیوی نے ویکھیا نا ایک رنگ جائے تے ایک رنگ آئے گل سننا ذرا ایک رنگ آئے تے ایک جائے کہ اگر انہیں میرے ماں باپ نو دس دیتا میرا ماں باپ تے منو صدا دے گا خاموش رہا کوئی گل نہیں کیتی رات گزاری پھر اگلے دن سفر شروع کیتا اپنے گھر اندر پہنچ گئے گزارا کیتا پتہ لگ گیا کہ ایک ٹیڑی پسلی یہ سدھی ہو سکتی ادھے نال پیار محبت اصلاح کرنی ہے جنج وقت گزر جائے اللہ پاک نے پھر جناب والا لہراں بہراں کر دیتیاں کوئی 8-10 پتر عطا کر دیتے پتران چو اللہ پاک نے پترے عطا کر دیتے ویڑا پر گیا تے جدوں اپنے بچیاں نو پتران ویندا نا شام نو تے آندا بلے ہو گزاریا کی آندا بلے ہو گزاریا روز کہنا بلے ہو گزاریا بلے ہو گزاریا بلے ہو گزاریا تے ایک دن پوترے سارے کٹھے ہو کے بہ گئے دادا جی ایک کیڑی گل ہے جڑی بلے ہو گزاریا بلے ہو گزاریا بلے تے دادا جی نے پھر گل سنائی کہ تواڈی دادی نے میرے نال اے کار بیتی سی میں گزارا کیتا گزارا کرن تو بعد رب نے پتر بھی عطا کیتے تے پوترے بھی کار دے اندر لہراں بہراں کر دیتیاں گربتاں مکا دیتیاں اگر میں ادوں گزارا نہ کردا اج نہ پتر ہوندے تے نہ تسی گزارا کیجئے اللہ دے نبی نے فرمایا انہاں تے ظلم و ستم کرنا زیادتی کرنی ہاں قرآن اور حدیث اللہ پاک نے انہاں نوں حوصلہ دیتا ہے انہاں دی حوصلہ شکنی نہ کریا کر بلکہ انہاں نال پیار نال بولیا کر کدی کدی تحفہ تحائف بھی دے دیا کر اور اللہ دے پاک پیغمبر دا فرمان سننا ذرا فرمایا عورت دے منہ کے اندر نوالا ڈالنا بھی اے بھی اللہ پاک تیرا صدقہ قبول فرمان بھئی یارو کدھر چلے گئے کئی نوجوان جڑے غیر شادی شدہ نے خوش ہندے پہ میں دعا کرنا اللہ پاک اے نیک بیوی عطا فرمائے اللہ اکبر اللہ حضرات دیوکار آئیے اگلی گل کر لیے اینڈ دیاں باتاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمانے نے میدان عرفات دا خطبہ اور اللہ دے نبی دیاں آخری وصیت اور نصیحتاں فرمایا ترکت فیکم امرین فرمایا میرے پیارے صحابہ کرام دو چیزاں میں تواڈے درمیان چھوڑ کر کے جاندہ پیاں جیڑا بندہ انہاں دوہاں چیزاں نو مضبوطی نال پکڑ لے گا مضبوطی نال تھام لے گا او بندہ کدی گمراہ نہیں جے ہوئے گا او بندہ جناب والا کدی بھی جناب ناکام نہیں ہوئے گا او دو چیزاں کیڑیاں اللہ دے نبی فرمانے نے ایک قرآن کے کتاب اللہ اور دوسری جناب والا سنت محمد رسول اللہ یعنی کہ ایک چیز دا نام قرآن کے دوسری چیز دا نام حدیث مصطفیٰ کے فرمایا جڑا بندہ انہاں دوہاں چیزاں نو مضبوطی نال پکڑ لیندا ہے انہاں دوہاں چیزاں نو جناب والا پیار تے محبت نال پکڑ لیندا ہے کسے بھی میدان دے اندر ناکام نہیں جگندا کسے بھی میدان دے اندر ناکام نہیں جگندا مضبوطی نال پکڑن تو مراد کیا گیا قرآن دا علم حاصل کرنا قرآن دے مفہوم نو سمجھنا حدیث مصطفیٰ دا علم حاصل کرنا مفہوم نو سمجھنا جو قرآن کوے او دیتے عمل کرنا جو حدیث مصطفیٰ کوے او دیتے عمل کرنا آج اسی جناب والا قرآن نو مضبوطی نال پکڑے آتے گئے مگر علم کوئی نہیں قرآن نو گلاف دے اندر بند کر کے سب تونچی الماری دے اندر رکھ دیتا ہے نا اور جناب والا اگر کوئی قرآن دی توگین کرے اسی جلا دینے آؤں اگر کوئی قرآن دی توگین کرے اسی قتل کر دینے آؤں او یار او دی گال کی کرنی ہے او تے ہے ہی کافر ہے او تے ہے ہی لانتی ہے قرآن
قرآن دی توہین کر لوے انہوں نہیں پتا قرآن کی چیزیں نہ اور یار تو قرآن دی توہین کرتا پہ ہے مسلمان گھرانے اندر پیدا ہو کے مسلمان کو کے قرآن تے عمل بھی نہیں کرتا اور جو جناب والا قرآن تے مفہوم نو سمجھتا بھی نہیں اے اللہ جان دے اللہ پاک نے قرآن گلاف اندر بند کر کے الماریاں چ رکھن واسطے نہیں جے دیتا اللہ نے قرآن پڑھن واسطے دیتا ہے حدیث عمل کرن واسطے دیتی ہے نا آئیے جناب والا آج قرآن رہ گیا عدالتاں دی اندر جناب قسمہ اٹھان واسطے الماریاں دی اندر بند کرن واسطے رہ گیا نانا سونیا آنا قرآن دا علم حاصل کر قرآن تے عمل کر حدیث دا علم حاصل کر حدیث تے عمل کر اللہ دے نبی فرما دینے ان اللہ کا یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین فرمایا اللہ پاک اس کتاب کے ذریعے کئی قوماں نو اللہ بلندیاں عطا کر دیندہ ہے اور اس کتاب کے ذریعے اللہ پاک کئی قوماں نو ذلیل و رسوا کر کے رکھ دیندہ ہے نا کیا معنی قدیس دا جڑا قرآن پڑھ دیں جڑا قرآن دے مفہوم نو سمجھ دیں نا اللہ کامیاب کر دیندے نے اور جڑا قرآن پڑھ دا بھی نہیں قرآن دا مفہوم بھی نہیں حاصل کردا پڑھن دی کوشش بھی نہیں کردا قرآن نال محبت بھی نہیں کردا اللہ ذلیل و رسوا کر دیندے نے اللہ اللہ فرمایا ترکت فیکم امرین فرمایا دو چیزاں تواڈے درمیان چھڑ کے جاندا پیاں انہاں دوواں چیزاں تے عمل کرنا ہے تیسری چیز وال جان دی لوڑ کوئی نہیں اللہ اللہ آئیے گن جناب والا میدان عرفات خطبے دی آخری وصیت سنو اس تو بعد میرا سلام اللہ دے پاک پیغمبر علیہ السلام انہیاں وصیتاں کرن تو بعد اللہ دے نبی فرما دینے میرے صحابہ قریب ہو جاؤ قریب ہو گے اللہ دے نبی فرما دینے میرے پیارے صحابہ کرام کیا میں تواڈے تک اللہ دا دین پہنچا دیتا ہے کہ نہیں پہنچا دیتا صحابہ عرضاں کر دینے سونیاں تسی دین پہنچا دیتا ہے نا امانت داری نال دین پہنچایا ہے خیانت نہیں کیتی اللہ دے پاک پیغمبر نے اپنا چہرہ آسمانہ مل اٹھا لیا اللہ دے نبی فرمان دینے اللہ گواہ ہو جا تیرے بندے گواہ بن گئے نے اللہ گواہیاں دین دے پینے میں دین پہنچا دیتا ایمانداری نال پہنچا دیتا اللہ اللہ خیانت نہیں کیتی اللہ سونیاں تو گواہ ہو جا اللہ اللہ آئی اللہ دے پیغمبر دا فرمان سننا درا اللہ دے نبی فرمان دینے من عاملہ عملہ لیس علیہ امرنا فہو رد فرمایا کائنات دے لوگو میں تواڈے تک دین پہنچا دیتا ہے نا قرآن اور حدیث دا علم پہنچا دیتا ہے نا ہن زندگی گزارنی ہے قرآن اور حدیث کے مطابق گزارنی ہے اللہ اللہ کوئی جناب والا بدعات اور خرافات عمل نہیں کرنا اللہ دے نبی فرمانے نے جاگتے پیغمبر فرمانے نے فرمایا جیڑا بندہ قرآن تے حدیث نو چھوڑ کر کے عمل کرے گا او دا عمل اللہ دی عدالت کے اندر قبول نہیں کیتا جائے گا فاہوا ردن او دا عمل مردود کر دیتا جائے گا قبول نہیں کیتا جائے گا اللہ اللہ حضرت امام مالک رحمہ اللہ فرمان دینے کائنات دے لوگو جیڑا بندہ دین اندر اپنیاں بنائیاں کوئیاں چیزاں اجاد کر دینا اجاد کرن تو بعد سمجھ دے اے جیڑا میں عمل اجاد کیتا ہے نا ادیاں منوں نے کیاں ملن گیاں ثواب ملے گا اللہ حضرت امام مالک فرمان دینے کائنات دے لوگو ایسا بندہ جیڑا اپنیاں بنائیاں چیزاں اجاد کر دے ثواب دی توقع رکھ دینا فرمایا بندے دا عقیدت ایمان بالکل نہیں گئے کیوں نہیں وہ اندے میں دین اندر او چیز ایجاد کردہ پیاں جڑی چیز میرے پیغمبر نے نہیں پہنچائی یعنی کہ میرے پیغمبر نے امانت اندر خیانت کی تیماد اللہ اور ایسے لوگاں دا انجام اللہ دے پیغمبر فرمانے نے کل قیام بندہ دیڑوئے گا میں اپنی امت دا حوض کوثر تے انتظار کردہ گوانگا استقبال کردہ گوانگا انج میری امت آندھی پئی ہوئے گی اللہ اللہ کچھ کافلہ
کچھ جماعت انج دی آئے گی جدوں حوض کوثر دے قریب پہنچن لگن گے نا فرشتے روک دین گے اللہ دے پیغمبر فرمان گے اے ملائکہ گل سنو نا اے تے میری امت نا کیوں نہیں میرے قریب آن دین دے کیوں نہیں انہاں نو حوض کوثر پیندیاں اجازتاں ملن دیاں تے فرشتے کہن گے اللہ سونیا فرشتے کہن گے اللہ دے محبوب پیغمبر جی اے او لوگ نے جنہاں نے تواڈی رحلت تو بعد تواڈے دنیا تے آ جان تو بعد انہاں نے دین دے اندر من مانی پیدا کیتی دین دے اندر بگاڑ پیدا کیتا اللہ دے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو جیڑا بندہ ترکتو فیکم امرین قرآن تے حدیث نو چھوڑ کر کے اپنیاں بڑائیاں تحویلات تے عمل کر دینا بدعات تے خرافات تے عمل کر دینا کل قیامت دا دن ہوئے گا حوض کوثر بھی نصیب نہیں ہوئے گا میری سفارش بھی نصیب نہیں ہوئے گی جنت بھی نصیب نہیں ہوئے گی اللہ دے ملائکہ انہاں لوگاں نو گسیٹ کر کے ان دے منہ جہنم دا ایندھن بنا دین گے اللہ اکبر اللہ فرمایا ترکتو فیکم امرین آخری وصیت ہے میدان عرفات دی فرمایا میرے پیارے صحابہ جو دو چیزاں میں تواڈے درمیان چھوڑ کے جاندہ پیاں ادھے عمل کر لیا جے اللہ دنیا بھی کامیاب کر دے گا آخرت بھی کامیاب کر دے گا یارو جو اج دے خطبے اندر میدان عرفات دیاں وصیتاں نصیحتاں اللہ دے حضور دا آخری خطبہ بیان ہویا ہے اصلاح معاشرہ ادھے اللہ پاک مینوں توانو عمل کرن دی توفیق عطا فرمائے میں دوبارہ ذرا رپیٹ کرنا ذہن نشین فرما لو برادری تے حسب نسب تے فخر کرنا بولو آواز ہے ساریاں دی برادری تے حسب نسب تے فخر کرنا اللہ تو علاوہ کسی اور کو کچھ بھی منگنا میت تے واویلا نوحہ ماتم کرنا سودی کاروبار کرنا بولو تے بیویاں تے ظلم کرنا بولو تیلی آواز آئی بیویاں تے ظلم کرنا نہیں کرنا اور ترکتو فیکم امرین قرآن اور حدیث نو چھوڑ کے کسے تیسری چیز نو اپنان دی لوڑ دین دے اندر بدعات اور خرافات پیدا کرن دی لوڑ وآخر دعوانا ان الحمدللہ